حضرت مولانا حافظ محمد یوسف کشمیری صاحب حافظہ اللہ بڑا ہی جاندار اور شاندار خطاب فرما چکے، اور میرے بعد مجاہد اسلام محترم المقام حضرت مولانا نصر جاوید صاحب حافظہ اللہ انہاں دا خطاب عام عنوان ہے میرے بڑے ہی قابل ساتھ احترام محترم بھائی حافظ محمد فقید صاحب اور بڑے ہی قابل ساتھ احترام بھائی فضیلت الشیخ محترم محمد شاہد صاحب اور میرے دائیں بائیں علاقہ بھرتی معروف شخصیات احباب تشریف فرما ہو، میں درخواست کراں گا چیچا وطنی سرزمین دی عظیم پہچان حضرت مولانا حافظ عبدالغفار بہاولپوری صاحب اسٹیج سے تشریف دیان اور محترم جناب بھائی عمر فاروق صاحب اور سابدہ مل بیٹھنا اپنی بارگاہ عالیہ کے اندر مقبول منظور فرمائے۔ آپ دی سیرت، آپ دی صورت، آپ دا اخلاق، آپ دا کردار بے مثال اور با کمال بھی ہے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے نال محبت اور پیار جان نالوں زیادہ، جہان نالوں زیادہ کرنا چاہیے، اور میرا مسلک، میری دعوت، میرا منہج اس بات کی عکاسی کرتا ہے کہ اللہ تو علاوہ الہ کوئی نہیں، اور مصطفیٰ کے علاوہ رحمت رحمہ کوئی نہیں۔ میرے آقا علیہ السلام نال محبت جان نالوں زیادہ اور جہان نالوں زیادہ کرنی چاہیے، حق بند ہے۔ حضور علیہ السلام دے کول ایک آن والا آیا ہے، آکے اندر محبوب سوڑیا مدسا اللہ دے نبی جی قیامت کدو ہونی ہے۔ اس حدیث دے اندر میری ساری تقریر دا اللہ دی رحمت نا خلاصہ اور نچوڑ ہے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا کہ سوال کرنے والے پروانے موت اور قیامت جدو آنی ہے آ کے رہنی ہے، نہ ایک منٹ پیچھے ہونا ہے نہ ایک منٹ اگے ہونا ہے۔ تے اے دس کے موت واسطے آخرت واسطے تو تیاری کی۔ میرے آقا علیہ السلام دا پروانہ پتہ کی آندا ہے، محبوب جی میں تو آڈا کلمہ پڑھے ہے، فرضی نمازاں پڑھ لینا، نفلی پڑھ سکا تے پڑھنا، ورنہ سستی ہو جاتی ہے۔
فردی روزے رکھ لینا، میں کچھ اعمال کرنا ہے، میں اتنا لین لاٹ کوئی نہیں، جو اللہ حسب توفیق دیتا ہے میں صدقہ خیرات کر دینا۔ پر سونیا میرے سینے دے اندر، میرے دل دے اندر حب اللہ و رسولہ، اللہ دے نبی جی میرے دل اندر اللہ اور اس دے رسول دی محبت ضرور ہے۔ یہ نائی محبت مصطفیٰ ہے، اور اس سے واسطے آمنہ دلال جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی بڑی پیاری حدیث، اور آپ نے ارشاد فرمایا اللہ ذل جلال دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماتے ہیں اے میرے صحابی، تو اپنے دل دی گل میرے سامنے بیان کر دیتی ہے۔ حب اللہ و رسولہ، میرے سینے دے اندر اللہ تے او دے رسول دا پیار ہے، رب تے او دے رسول دی محبت ہے۔ تے سرکار فرماندے نے قیامت دا دن ہوئے گا، اللہ ذل جلال تینوں انہاں ہستیاں دا اپنی رحمت نہ ساتھ نصیب فرما دے گے۔ اے محبت دا تقاضا ہے، جنہاں نہ پیار کرنا انہاں نہ اٹھایا جانا۔ حال بن نبی علیہ السلام دا ایک اور فرمان سنو، حضرت صوبان رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام کو سوال کرتے ہوئے، میری تے تواڈی پیاری اما جان سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا بیان کر دیا میں تے میرے آقا علیہ السلام کو حضرت صوبان آئے، آکے آنگے نے محبوب جی میں تو آڈے کو ایک بات لے کے آیا، بلکہ میرے آقا فرمان دے میں اے میرے صحابی پریشان لگنے، اے محبت دی صدا تے محبت دا پیغام تے معیار بیٹھے آجے۔ اللہ دے نبی فرمان دے نے میں تینوں پریشان بیندہ سونے نبیا، میں تواڈے نال ملاقات کر کے اپنے گھر دے اندر ٹر جانا وا، اپنے بیوی بچے، اپنے اہل و عیال، اپنے کام کار اندر مصروف ہو جانا وا، پر سونے نبیا ایک منو فکر نے بڑا ہی پریشان کیتا، ذکرت موتی و موتا کا۔ اللہ دے نبی جی جدو منو ایک گل میرے ذہن دے اندر آندی ہے کہ نظام فانی ہے، کائنات دے اندر ایک نہ ایک دن ہر بندے نے جا کے رہنا، موت دا پیالہ پی کے رہنا۔ اللہ دے نبی جی منو تو آٹی موت نے تے میری موت نے پریشان کر دیتا ہے۔ محبوب سونیا جدوں بھی میرا دل کردا میں اپنے بیوی بچیاں نو چھڈ کے، اپنے گھر والیاں نو چھڈ کے تہاڈا دیدار کر لینا وا، پر سونیا نبیا اے جہان تے ہر بندے نے چھوڑ کے رہنا، پھر اللہ ذل جلال نے تانوں
اعلی منازل اعلی مقامات عطا کرنے نے ساڈے جے گناہگار بندے پتہ نہیں رب دے جنت دے اندر جان کے اگر سونے ٹر بھی گئے تو آڈا ساڈا ساتھ کے جو ہوئے گا اجے میرے آقا خاموش نے آسمان تو جبریل میرے مصطفیٰ تے قرآن لے کے آ جاندہ ہے کیوں میرے پیغمبر اونی دیر تک بولتے نہیں جب تک آسمان تو وہی نہ آ جائے کہ میرے آقا خاموش نے آسمان تو رب دا قرآن نازل ہو جاندہ ہے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا میرے آقا خاموش نے آسمان تو جبریل قرآن لے کے آ جاندہ ہے اوے میرے پیرو غور کرے آجے ویکو کتنے خوش نصیب میرے پیغمبر دے پروانے آپ دے جانے سار جدو انہاں نو بھوکا آندی ہے پریشانیاں انہاں کے لاحق ہو جاندی ہے اور کسے نہ کسے بجانا پریشان ہو جاندے تے میرے پاک پیغمبر علیہ السلام دا دیدار پر انوار فرما لیندے اللہ کو دعا کریے اللہ ایسا سما سانو بھی نصیب فرما دے اللہ خواب دے اندر میرے مصطفیٰ دا دیدار نصیب فرما دے کیونکہ میرے آقا فرمان دے شیطان اور جناب شکلوں تے اختیار کر سکتے پر نبی دی شکل سے اندر نہیں آ سکتا اللہ کو دعا کریے اللہ خواب اندر مصطفیٰ دا دیدار نصیب فرما دے اور کتنے خوش نصیب میرے آقا دے پروانے جنہیں انج پیا کے میرے پاک پیغمبر دے سامنے رب دا قرآن سنے میرے پاک پیغمبر علیہ السلام دیے تعلیمات کو آراستہ راستہ ہوندے رہے اور جان والے بڑی پیاری گل کی تھی فرماتے ہیں بنتے کے فدا ہے ہر کوئی اور بنتے کے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا اس سے میرے پاک پیغمبر دی ساتھ ہے یار اسا اللہ دی ذات نو بیٹھے آتے نہیں ہے رب العالمین دی ذات ہے ساڈا ایمان ہے اسی پاک پیغمبر علیہ السلام نو بیٹھے آتے نہیں ہے اس مالک نو تے مشکل کوئی نہیں ہے اور آمینہ تے لال دا دیدار پاک دے اندر بھی کرام تے قادر ہے تے اونا خوش نصیب ہستیاں دے کے آقا ہوئے جنہ میرے آقا علیہ السلام دے سامنے پہ آکے درس و تدریس دا کم سر انجام دیتا ہے اور اس سے بات پہ کان والا کہند ہے بن دے کے فدا ہے ہر کوئی آؤ میرے پیغمبر دا شان بھی سن جس نبی نہ محبت کرنی ہے جس پیغمبر دی گل مننی ہے جس مرشد کی اتباع کرنی ہے جس پاک پیغمبر علیہ السلام دے پیچھے چلنا ہے جس نبی دی معیت دے اندر رب دے جنت دے اندر جانا ہے اپن دے کے فدا ہے ہر کوئی دیدار کا عالم کیا ہوگا اور
جب زلف کا ذکر ہے قرآن میں، جب زلف کا ذکر ہے قرآن میں، رخسار کا عالم کیا ہوگا؟ ایک سمت علی ہے، ذرا غور کریا جے کلمے مصرے آتے، ایک سمت علی ہے، ایک سمت عمر، ایک سمت علی ہے، ایک سمت عمر، عثمان ادھر ابو بکر ادھر، ایک سمت علی ہے، ایک سمت عمر، ابو بکر ادھر عثمان ادھر، ان جگمگ جگمگ تاروں میں، ان جگمگ جگمگ تاروں میں مہتاب کا عالم کیا ہوگا؟ اے ابو بکر عمر عثمان و علی، ابو بکر عمر عثمان و علی، اور سب صحابہ ہے تو زانو، اور جب بیٹھے ہوں گے مجلس میں، اور جب بیٹھے ہوں گے مجلس میں، سرکار کا عالم کیا ہوگا؟ جب بیٹھے ہوں گے مجلس میں، اور دربار کا عالم کیا ہوگا؟ اٹھائی ہے قسم خود اللہ نے اصحاب کے دوڑتے گھوڑوں کی، اور جب اصحاب کا جب یہ عالم ہے، سرکار کا عالم کیا ہوگا؟ کون میرے مصطفیٰ نے جنا بھی عظمت تذکرے اللہ جلال دے قرآن نے فرمایا، اللہ فرماتے ہیں یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا۔ اللہ فرماتے ہیں اے میرے سنیا، میں تینوں شاہد بھی بنایا، میں مبشر بھی بنایا، میں نذیر بھی بنایا، میں داعی اللہ بھی بنایا، میں بدر منیر بھی بنایا، اور شمالیہ ربا ایک چیزہ بدنی علاقے دے باسی ہے، ایک ارتا گرد و عنوان قرآن و سنت پروان میں اللہ دیکھنا چاہتے ہیں، سننا چاہتے ہیں کس قدر میرے پیغمبر علیہ السلام اللہ تو اتنا مقام عطا فرمایا، اور میں نے کہا کرنے میرے آقا حد آدنا افضل دے آلہ بن کے آئے، میرے پیغمبر سب تو اکمل بن کے آئے، اسی نہیں سمجھے عالم ارواح دا تذکرہ کرے، میرے آقا سب تو آلہ عالم دنیا دا تذکرہ کرے، آقا سب تو آلہ عالم برزخ دا تذکرہ کرے، مصطفیٰ سب تو آلہ عالم حشر و نشر دا تذکرہ کرے، میرے آقا سب تو آلہ رب ذوالجلال دی قسم ہے، اللہ نے اتنی شان اتنی عظمتاں عطا فرمائی ہے، ابھی کو میرے آقا اجے دنیا تے تشریف نہیں لے آئے، بلکہ رب العالمین نے
اگر انسانیت کی اتے دنیا تے آمد دا تذکرہ نہیں فرمایا رب العالمین نے سب تو اچھیاں عالم ارواح درشانہ دیتیاں تے میرے مصطفیٰ دیتیاں میرے پیغمبر نو دیتیاں نے تسی آنکھوں گے دلیل کی ہے اللہ فرماتے میں وَإِذَا أَخَذَ اللَّهُ شاہ تشریف فرمانے میں اللہ انہاں دی زیارت کرتے رہو اور میرا سبق سنتے رہو اللہ فرماتے میں وَإِذَا أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم من كتاب وحكمة ثم جاءكم رسول مصدق لما معكم لتؤمنن به ولتنصرنه قال أقررتم وأخذتم على ذلكم إصري قالوا أقررنا قال فاشهدوا وأنا معكم من الشاهدين میرے پیغمبر عالم ارواح وچ بھی ثابت والا ہے تے ترجمہ مختصر سن لو فرمایا ہوا اذا اخذ اللہ میثاق النبیین لما آتیتکم من کتاب و حکمت اللہ فرماتے ہیں اے انبیاء کی جماعت جی اللہ کی قیادت کی حکم ہے فرمایا ثم جاءکم رسول مصدق لما معکم لتؤمنن به ولتنصرنه اگر میں تمہیں شریعت دے دیا نبوت عطا کر دیا تمہارے سراں پہ کلاه نبوت تاج سجا دیا پھر تمہاری موجودگی دے اندر ساقی کوثر آ جائے شاف محشر آ جائے رحمت للعالمین آ جائے خاتم النبیین آ جائے ایمان اے نبی میرے مصطفیٰ کی موجودگی دے اندر آدم بھی آ جانے نوح بھی آ جانے زکریا بھی آ جانے یحییٰ بھی آ جانے موسیٰ بھی آ جانے یونس بھی آ جانے الیاس بھی آ جانے 1,24,000 کم و پیش انبیاء دنیا دے اندر تشریف لے آؤنے پھر انہاں دی موجودگی اندر میرا پیغمبر آ جائے میرا مصطفیٰ آ جائے پھر تواڈیاں شریعت تواڈیاں نبوت نہیں چلن گیاں حالات وعدہ تے قرار کرنے رب فرماتے ہیں میں تانوں اونی دیر تک شریعت نبوت عطا نہیں کراں گا جب تک میرا وعدہ تے عہد نہیں کر لیندے قرآن سنیا جے کہ رب دے نبی کی آندے میں فرمایا قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من پتہ لگا میرے پیغمبر عالم ارواح دے اندر بھی اچھی بولو عالم ارواح دے اندر بھی سب تو حلا بن کے
کے آئے جے میرے آقا عالم دنیا دے اندر آئے تے سب تو آلہ بن کے آئے اور میں تے کہا کرنا میرا مصطفیٰ آیا وہ سہادہ چہرہ لا کے آئے وہ لیالتیاں زلفہ لا کے آئے علم نشرہ دا سینہ لا کے آئے اقرا دی کالی کملی لا کے آئے ماں زاغل فصل دی آنکھ لا کے آئے ماں زاغل فصل دی آنکھ لا کے آئے قد نرا تقلبا وجہی کا فی السماء پشانی لا کے آئے اور میرا مصطفیٰ آیا آدم دی انامت لا کے آیا نوح دی استقامت لا کے آیا ہود دی ہدایت لا کے آیا ابراہیم دی خلیلی لا کے آئے اسماعیل دی حلیمی لا کے آئے ادریس دا ترس لا کے آئے ایوب دا صبر لا کے آئے اور میرا پیغمبر پوری کائنات دا سردار بن کے آیا مصطفیٰ تیرے میرے دل دی بہار بن اینیا شانہ پتہ لگے میرے آقا عالم دنیا دے اندر بھی آئے تے بولو سب کو اللہ بن کے آئے اللہ عجیب منظر ہے تو نبیوں نو معراج کروائے کسے نو چھری دے نیچے جناب لٹھا کے کروایا کسی نو خون دے اندر پہنچا کے کروایا کسی نو چیخا دے اندر گرا کے کروایا عرشاں والیا ربا جدو میرے مصطفیٰ دیاں باریاں آئیاں پھر آسمانہ تو کیوں اٹھا لیا رب کہنا چاہتے ہیں اور دنیا دے لوگوں میرے مصطفیٰ نو اللہ نے اتنا شان تے مقام عظمت عطا فرمائی ستے زمینہ ستے آسمان 14 طبق میرے مصطفیٰ دے قدمان دے تھلے میرے پیغمبر سب تو اونچے اگر اونچی ذات ہے میرے مصطفیٰ تو اللہ دی ذات موجود ہے ورنہ میرے پیغمبر کی شان اور میں آتے کہا کرنا رب ذوالجلال کی قسم میرا آقا عالم دنیا دے اندر آیا سب تو پیار نال محبت لا کے آئے اور قرآن دیا چاند آتا سنو اللہ کی نیا شانہ لا کے آیا تے نہ قربان جاواں اس واسطے نہ دسنا اے چاہنا جس نبی دی شان اتنی اونچی ہے اس پیغمبر دی مقام والی اس نبی دے شان والی اتنی عظیم الشان شخصیت میرے آقا دی ہے جویں اس نبی دی ذات آلے بولو میرے مصطفیٰ دی بات بھی آلائے کیوں محبت کرنی ہے اس نبی نہ پیار کرنے کن پیار کرنے فرمایا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدی و ولدی والناس اجمعین سارے جہان اپنے آبا و اجداد نال ود کے محبت کرنی ہے محبت دا معیار ویکھیا جے ایک ویلا آوندا میرے آقا علیہ الصلوۃ والسلام دے اند ہتھاں مبارکاں دے اندر حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا ہاتھ اے کون میرے آقا دا عمر میرے آقا فرماتے ہیں لا نبی آبادی میرے بعد کوئی نبی نہیں آئے گا اگر نبوت دا دروازہ کھلا ہوتا میرے فاروق دے سر تے نبوت دا تاج سجایا جاندا اما جی فرما دیا نے عمر تیری عظمت دے کیا کہنے قرآن مصطفیٰ تے نازل ہوندا ہے جیڑی رائے عمر تسی زمین تے دیندے عرش بری تے رب دا قرآن بن جاندا ہے کون میرے آقا دا عمر ہے میرے پاک پیغمبر دی مراد بن کے آئے مصطفیٰ دا مرید بن کے آئے آقا دے ہاتھاں میں چاہتے تے میرے آقا دے نال محبت دے پیار دی گل کرتے چارن سونے نبیا منو تواڈے نال بڑا پیار ہے تواڈے نال محبت و عقیدت بڑی ہے آقا فرماندے نے
عمر پیارے کنی کو محبت ہے سونے مال و دولت نالوں زیادہ خاندان نالوں زیادہ قربے تے قبیلے نالوں زیادہ ہر چیز نالوں زیادہ آقا فرماندے نے عمر اے دس اپنی جان نالوں بھی بد کے میرے نال پیار کرنا کہ نہیں کردا تے پیارے فاروق نے منافقت کی تھی بولو کی تھی نہیں کی تھی آج محبت مصطفیٰ دا لیبل لگایا اپنا لباس مصطفیٰ جیسا نہیں اپنے گھروں دے نظام مصطفیٰ جیسے نہیں اپنی حجامت میرے پیغمبر کی سنت کے مطابق نہیں اور محبت پیار کے دعوے کرنے اپنے چہرے پیغمبر علیہ السلام کی سنت جیسے نہیں تے حضرت عمر آندے میں سونیا جانتے ہر بندے نو عزیز ہے کون عمر میرے آقا دے ہاتھ وچ ہاتھ پایا آقا ایک دن تشریف فرمانے ایک پاسے جناب صدیق دے ہاتھ اندر ہاتھ تے میرے آقا دے فاروق دے ہاتھ اندر ہاتھ تے میرے آقا مسجد نبوی اندر تشریف فرمانے سرکار فرماندے نے اے میرے صحابہ ہاذا نباس یوم القیامہ جویں اج اللہ دے گھر مسجد دے اندر کٹھے ہیں اسی قیامت دے دن اللہ ذل جلال دے دربار وچ بھی کٹھے ہوواں گے جنت وچ بھی کٹھے ہوواں گے رب دے دربار وچ جدوں اٹھایا جانا اے او عمر تے میرے آقا فرماندے نے اے پیارے عمر تو محبت دا معیار نہیں سمجھیا میں کل کلوز کردا جاواں عمر محبت دا معیار نہیں ہے اونی دیر تک کوئی بھی مومن نہیں بن سکدا جب تک سارے جہان نالوں حتیٰ کہ اپنی جان نالوں بھی بد کے میرے مصطفیٰ نہ پیار تے محبت نہ کرے تے میرے آقا دا عمر آندا اے اللہ دے نبی جی اگر ایک گل میں اپنی جان نالوں بھی بد کے تواڈے نال محبت پیار پیا کرنا وا سرکار فرماندے نے الان یا عمر اور مومن بن کے آویں تے پیار کی ہے ذرا اینا رشتے دی پہچان کر لے رب دے قرآن نے بیان کیتے پھر اپنی محبت مصطفیٰ دی محبت دا اندازہ لگانے اللہ فرماندے نے قل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ و رسولہ و جہاد فی سبیلہ فتربصوا حتی یاتی اللہ بامرہ واللہ لا یہدی القوم الفاسقین فرمایا سونے اپنی زبان نبوت دے وچوں اعلان فرما دے اور آن والے لوگاں دے واسطے اعلان فرما دے ایدے اندر شک کوئی نہیں والدین نہ بھی محبت کرنا ضرورت اہم پیغام ہے بہناں تے بھائیاں نہ بھی محبت کرنی چاہیے بیوی تے بچیاں نال بھی پیار کرنا چاہیے خاندان تے قبیلے نال بھی پیار کرنا چاہیے اور محبت دا معیار کی ہے ان کان آباؤکم و
अबनाउकुम व इखवानुकुम व अज़वाजुकुम व अशीरतुकुम व अमवालुन तरफ्तुमुहा व तिजारतुन तखशौन कसादा। और दुनिया के लोग अगर अपने अपाओ अजदाद नालों बद के, अपने भैनां ते भाइयां नालों बद के, अपनी बीवियां अपने रिश्तेदारां नालों बद के जेड़ा माल तुसी रात ते दिन ला के कमांदे हो इहदे नालों बद के जिस माले तिजारत की कमी तो तुसी परेशान हुंदे हो इहदे नालों बद के फरमाया अगर अल्लाह की उहदे रसूल ना मोहब्बत नहीं करोगे तुसी मोमिन बन सकदे। गल मुकन लगी है, मोमिन बन सकदे नहीं बन सकदे। वो नबी कौन है जिदे बारे अहले दिल बड़ी प्यारी गल करदा है कि सानू ते लोड़ कोई नहीं लब के ले आन दी, मौला कमी छड्डी कोई नहीं सोने नो बनान दी। कितने हुसीनो जमील अम्मा जी फरमांदिया ने मेरे आका बेड़े अंदर मुस्करा पैंदे ते गुम सुइयां लब जांदियां ते मेरे आका इन्ने हुसीनो जमील है। और इस तो पहले ना मुझे एक बाबे दी गल याद आई आंदे सोने नबी दा चेहरा चौदहवीं दे चन्न वांगू कालिया ने जुल्फा लटकन रेशमी कमल दवांगू मूसी मिठा सवाला आसी अंबिया सवाला उशंदी प्यास वाला शरबत सी खंड वांगू लबासी कटाइया होइया नाली मिलाइया होइया लबासी कटाइया होइया नाली मिलाइया होइया लम्मी ते पारी दाड़ी दाते पाबंद वांगू मेरे नबी दा चेहरा चौदहवीं दे चन्न वांगू हयातिया काना तुम्हें ऊपर कमाना तुम्हें हयातिया काना तुम्हें ऊपर कमाना तुम्हें नक तलवार सोना रुखसार गुलनार सोना और मोती दी ताकत की है चमके जो दम दवांगू। और इस बात मैं इब्तिदा के अंदर भी है और इब्तिहा के अंदर भी बात कही है कि सानू ते लोड़ कोई नहीं है लब के ले आन दी, मौला कमी छड्डी कोई नहीं है सोने नू बनान दी। और साडियां ते लोड़ा थोड़ा मदनी मुका गया दीनी दुनियावी गल्ला सबे समझा गया लोड़ नी सुरन दीती उरा पर जान दी जग विच तुम पै गई नबी सुल्तान दी। ला युमिनु अहदुकुम हत्ता अकूना अहब्बा इलैहि मिन वालिदिही व वलदिही वन्नासी अजमाइन मन अहब्बा सुन्नती फकद अहब्बानी व मन अहब्बानी कौन माइया फिल जन्ना। अगर जन्नत में जाने का इरादा हो तमामी का गले में पहन लो कुर्ता मोहम्मद की गुलामी का। आओ लोगो सारे नालों अपने रिश्ते नाते तोड़ के
میرے مصطفیٰ نہ جوڑے آ جائے اللہ میرے پیغمبر نہ محبت جاننا نو زیادہ چہاننا نو زیادہ وقت کے کرنے دی توفیق نصیب فرمائے. آخر دعوانا الحمدللہ رب العالمین.